حسین و حسین دی مادا مقام کون دسے حسین و حسین دی مادا مقام کون دسے جو مصطفیٰ بھی ہسی گو بھی بچ پلی ہو خدا کی چوند جہاں نبی نبی ہوگے خدا کی چوند جہاں نبی نبی ہوگے نبی چوند جہاں علی علی ہوگے خدا کی چوند جہاں نبی نبی ہوگے جو گھر دا گھر بھی لٹاوے تے سر دیوار دے جو گھر دا گھر بھی لٹاوے تے سر دیوار دے حسین ورے کا زمانے تے کیڑا سخی ہوگے خدا کی چوند جہاں نبی نبی ہوگے